کم دھندے دے بارے سوچ لئیے، چکی ہے تے ایندی حالت ہی کائے نہیں، ہن اکا خراب ہوئی پئی۔ اصل تے جدوں تائیں کم بندہ نہ کرے نا، تباہ ہی اس ہونا ہوندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، توں سنا؟ میں وی ٹھیک ہاں۔ او میں آئی ہاں، میرے نا 10 ٹوپے دانیاں دے ہن، او تے 20 کلو۔ تے اج ایہی گل کردی پئی ہیں جویں پتہ نہیں میں پہلی واری میں کدے ویکھیا ہی آ۔ نہیں، ویندی تے تینوں میں روز ہی ہاں۔ اگے جویں اکھ چ اکھ پا کے ویندی، اج اونج کوئی نہیں ویندی پئی۔ میری اکھی نوں پیڑ۔ ہلا اکھی نوں پیڑ ہے۔ ہلا ایہہ مینوں دس بھئی، 10 ٹوپے دا بہانہ بنا کے آئی ہیں یا صحیح دے 10 ٹوپے توں میرے کول؟ نہیں جی، بہانہ کوئی نہیں، صحیح دے پوانے۔ یار میری گل سن، تینوں اگے ساری گل دا پتہ تاں ہے، تینوں میں دسیا تاں ہے چکی خراب ہوئی پئی، مڑ توں او بالاں والی حرکتاں کردی ہیں۔ مینوں پتہ جس کم واسطے توں آئی ہیں، سدھی گل کر۔ کیہڑے کم واسطے آئی ہاں؟ توں ہی چا دس۔ تینوں کوئی نہیں پتہ؟ نہیں، توں دس۔ تاں توں مینوں آہنی ہے بھئی تیتھوں بغیر میں رہ نہیں سکدی، تے میں تینوں ویکھاں نہیں تے میرا دن نہیں چڑھدا۔ کیہو جہی گلاں کردی تے اج توں؟ تے ویسے اک تینوں گل کراں، اج رتی سرخی جو ایمبولینس لگدی کھلوتی۔ بس کر، میں نا ہن تیریاں گلاں سن سن کے تھک گئی آں تے میرے ماں پیو میری شادی دا فیصلہ کر لیا۔ لے۔ ہاں، مذاق نہیں کردی پئی، سیریس آہندی پئی آں۔ شادی دا فیصلہ کر لیا نے۔ ویسے انہاں فیصلہ تاں چنگا کیتا ہے۔ چنگا ہی ہے، پر ٹائم نال تھیں چ مگروں لاہسیں، کوئی جان چھڑسی، دمی دماشی میرے متھے لگی کھلوتی ہوندی۔ تروٹی آ، جے ایڈا میرے توں ذلیل ہے تے مڑ میرے نال پیار دیاں گلاں کس توں کرینا ہے؟ توں تاں میرے کول صرف آ دانے دی گل کرنا ہے، ہن نکلی نا منہ چ پیار دی گل، میں وی صرف بہانہ بنایا تیرے منہ چ گل کڈھاون واسطے۔ ہلا، بہانہ نہیں، توں سچی گل کیتی ہے۔ مذاق کریندا پیا، توں تھیں چ وگ گئے تے میں مڑ ایتھے کی کرنا ہے؟ میں تیرے مگر ایڈی میرے، میں نا لم گلاں سندی آں، توں آ نا میرے مگر دھگانے آندے آ، میں تاں اوندے نال پیار ہے کوئی نہ، آپے میرے نال گلاں باتاں کریندی۔ ایہہ کیہڑا کنجر ہے جیہڑا تیرے کان بھری رکھدا ہے؟ ایہہ کیہڑا کنجر ہے جیہڑا میرے خلاف تینوں گلاں کردا ہے؟ بس کر، گلاں ہوندیاں یا تے نکلدیاں؟ میں کسے نال کائی گل نہیں کیتی۔ جیویں ہن توں جلدی جلدی آکھ جنے صحیح فیصلہ کیتا نے۔ صبا، توں میری گل سن، توں میرے کول دیکھ، توں اتھے کھٹی بن، ویہندا تاں کوئی نہیں پیا نا۔ اگے توں مینوں اک واری مار لے، مینوں بہوں ڈاڈھی پڑ ملی، تھوڑا جیہا بہوں۔ دوئی واری وی مریساں۔ تھوڑا ہن مل چا، ہن مل چا۔ ملاں؟ ہاں۔ او تاں میں تینوں ہور پاد کے بناونا۔ میں ایڈی پریشان ہاں کہ میرے گھر دے میری شادی دا فیصلہ کر لیا تے تینوں ٹینشن ہی کائی نہیں۔ او میں ہن کی کراں، تیرے پیو دے جا کے گاٹے لگ جاواں؟ توں میرے پیو نال جا کے گل نوں کر سکدا؟ کل تاں توں آکھدا پیا میں تیرے واسطے رشتہ گھلیساں، میں ایدے کیہڑا آ گیا؟ سارا پیار اک منٹ چ گھٹ گیا۔ میری گل سن، میں تینوں سدھی گل کردا، میں ہن کیویں جا کے گل کراں؟ میرے گھر چ جے تاں ہے کوئی نہ، میں تیرے پیو دے نال جا کے آپے ڈائریکٹ گل کراں اس؟ ہاں۔ میری گل سن۔ ہاں، دس۔ جے توں میرے نال شادی کرنی ہے نا، ہاں۔ تے کیویں نہ کیویں کوئی نہ کوئی بندہ لے جا تے میرے بھرا نوں ٹکرا۔ جے نہیں کرنی تے اج مینوں صاف دس جا۔ صبا، میری گل سن، تینوں اس گل دا چنگی طرح پتہ ہے کہ تیرے بھرا واجد تے میرا اٹ کتے دا ویر ہے، اس نال میری بندی نہیں ہے، ہیں؟ تے مڑ توں مینوں اوہو جہی گلاں کردی، جس ٹائم اس مینوں ویکھنا، اس فوراً اسے ویلے شروع ہو جانا تے مڑ میں وی گھٹ کائی نہیں کرنی۔ اس ہک کرنی تے دو میں کرنی آ۔ علی، جیندے نال بندہ پیار کردا ہووے نا، اوندے مگر بندہ کجھ وی برداشت کر سکدا ہے، تے توں میرے بھرا دیاں گلاں نہیں برداشت ہوندیاں۔ میں سارا کجھ برداشت کر سکدا، بس اپنی بے عزتی نہیں برداشت کر سکدا۔ تے مینوں چھڈ دے۔ تیری میں ناساں دے اُتے مارنی، چھڈ دے۔ تے ظاہر گل ہے، جدوں میرے گھر دے میری شادی کر کے مینوں اگاں گھل چھڈنا ہے، تے بہتر ہے نا جیہڑی وی گل ہے۔ اس گل دا پتہ، جیڈی توں ترکڑی ہے تو گھر چ آپے گل کر لینی، کیویں نہ کیویں کوئی گل کر۔ ایہہ کیہڑا کنجر ہے جیہڑا ایدے؟ کوئی ہونی ہے جیہڑی تینوں یاد کردی پئی۔ آہ، ویکھ لا، بھاویں کوئی کم والے the phone ہووے تے تہاڈا شک، توں ہنے لا شک کرنا شروع کر دے۔ علی، میں تیرے تے شک نہیں کردی۔ تینوں پتہ ہے نا اس گل دا، تیتھوں بغیر تے میرا دن ہی نہیں چڑھدا، ہیں؟ پتہ، ہن چڑھ جاسی۔ میں نا جاندی پئی آں۔ جے ہووی نا ہمت، میرے بھرا نال گل کر لے، اگاں توں مینوں بلاویں نا، ٹھیک ہے نا؟ میں پیو دا تاں دس، ہن پیو کیہڑے پاسے ای؟ او دوئے گھر گئے ہوئے یا تہاڈے لمبے جاندا؟ مینوں کوئی نہیں پتہ، کدے نہ کدے تے ودا ہی ہونا۔ مینوں کیہڑی لوڑ ہے اوندا پتہ کرن دی؟ جدوں اوہنے ساڈا کدی نہیں پتہ کیتا، میں اوندا پتہ کیوں کراں؟ تے مینوں بھرا میرے دا پتہ بھئی او گھر بیٹھا۔ ہلا ٹھیک، جا توں۔ میں پریشان، ہن تاں میں پریشانی چ پا چھڈیا۔ میں کیویں گل کراں؟ اک تاں واجد نال منہ متھے لگدا، میرا الٹا دماغ خراب ہو ویندا۔ کجھ نہیں ہوندا، 2 منٹاں دے نال سکون نال گل کر لیسیں نا، کجھ وی نہیں ہوندا، باقی تاں میں سنبھال لیساں۔ باقی تاں توں کی سنبھالنا؟ ایتھے او میری مار مار کے میری پنڈ کڈھ دے۔ اگے چک بندے میرے بھرا مکائے نو۔ بلکہ اس کیتی تاں اگوں مڑ میں کیہڑی گھٹ کرنی ہے؟ تیری وجہ توں میں ہن تائیں برداشت کیتی ہے۔ میرے بھرا کائی وی گل کرے نا، اونوں کوئی گل نہ کرے۔ گل نہ وکھائے کر، نکی جئی آ۔ تروٹی آ۔ جس ٹائم دی آئی میری باہ ونجائی کھلوتی، جا بھج جا۔ دل کر گلا گھٹ چھڈاں۔ آ ہن شام تے نا مینوں گل ہک لمحے لا کے دسیں۔ گل تاں ویسے ایہی ہویا بھئی شادی توں پہلے توں میرا گلا گھٹو ہے تے پتہ نہیں بعد وچ کی کریسیں۔ چلو، جیہڑا بعد وچ۔ شام تے مینوں فیصلہ دیویں۔ توں جا، جا۔ اوئے حال ہی ہوئے ایہدے نال، میں کیہڑے اوی تے پے گیا۔ اور کرنا۔ اے کیہڑا؟ آ۔ میں جیہڑا اورا کرنا، میرے کول اگاں نہیں پیا ویندا۔ آئی لانی اماں۔ میرے پیر سہ ویندے نے۔ آئی لا۔ میں کتنی واری آکھیا کہ میں پیڑھی چا لینی آں، پیڑھی، توں آہنی رہن دے پیڑھی۔ تے انہاں گوہا ہن ہک واری چا لیاواں، مڑ چوا کے مڑ ادھر لے جاواں، ایہدے نال چنگا ہے بھئی ہک واری۔ توں میری ماں کم چھڈ دے نا، اوتھے بہہ رہو۔ آ ہنے میں تھپ لینی ہے، ڈھیلی کونی لگنی۔ آ جیہڑی گپاں والی آئی بیٹھی ہے، توں گپاں ماری رکھنی ہے تے کم ہو وینے نا، ویکھاں کیڈے سوہنے کریندی ہوں۔ ہلا، میں اتوں آ کے وی تہاڈے نال گوہا تے چویندی پئی آں نا۔ نہیں اماں، میری ایہو تے اکو تھے سہیلی ہے۔ گھر پتہ نہیں میں ایہو جے کردی وی نہیں۔ تے تیرے کول آ کے کردی پئی تاں وی ماسی گلاں ہی سنائی رکھیندی ہے۔ میری ماں نال نا اوکھی ہو کے نہ بولیا کر۔ سنا لوے، خیر ہے۔ ہاں۔ ویکھ۔ اپنی ماں نوں نہ سمجھیندی۔ ویکھ کیڈی لمی ہوئی سو، ہیں؟ ہلا نہیں اماں، چھڈ پر۔ ہلا نہیں صبا، ہن کدوں پرنی ہوئے؟ جلدی جلدی نا شادی دی تیاری کر۔ میں کپڑے سواواں تاں میری ماں مینوں کوئی دو سوٹ لے دینے نہیں، اوہی تے آہدی، ہلا میرا پتر، لے دینی آ، لے دینی۔ اس گل نوں 6 مہینے ہو گئے۔ نہیں، نہیں، اگے کوئی پائی ودی ہے؟ ون پونے دا تائیں لے کے دینی آ، ہور کے کراں؟ کیڈا سوہنا میں سوٹ بازار ویکھیا، میں تینوں آکھیا، تیریاں منتاں وی کیتیاں کہ مینوں لے دے۔ ایڈا مہنگا وی کوئی نہ، 1800 دا سوٹ آ۔ توں آکھیا نہیں لینا، نہیں لینا۔ توں او گھر دے بسترے روح لے کے رکھ لئی، تے توں مینوں سوٹ نہ لے کے دتا۔ اج کہنا میری گل سن، پیو تیرا تاں او تاں ویلے نال دیرہ کونج گیا اپنا، ہیں؟ میرے کول جیہڑا کجھ پورا ہوندا ہی، میں تیرا ہر ویلے، ہر تیری ساری خوشی پوری کردی۔ اجے وی توں راضی نہ ہوندی۔ اماں، سامان تے مڑ اگاں جا کے وی تے او سامان کیہڑا نال لے کے جانا؟ جیہڑا میں تیرے کول ودی ہاں، میرے کوئی سوہنے کپڑے جتی تے لے کے دتے کر۔ ویسے سمرے، تیری ماں رنگی سیانی سوانی میں اپنی زندگی وچ نہیں، جدوں دی میں ہوئی ہاں نا، جدوں مینوں سہر آئی ہے، اتنی سوانی سوانی تے جتنی تیری ماں سمجھدار ہے نا، اتنا کوئی بندہ نہیں تے کنجوس وی اس توں ودھ کوئی نہیں۔ میرا پتر، جے ٹھوکراں لگ گئے نا، بس سمجھداری کرنی پوندی ہے۔ میری ماں نوں بڑیاں ٹھوکراں لگیاں۔ نہیں پتہ نا، تسی اجے بالڑیاں نوں گدا کھاندیاں پئیاں، تہانوں کیہڑا پتہ؟ آکھیا گدا کھاندیاں پئیاں، گل کر۔ میں گھر جا کے آٹا گن کے تاں روٹیاں پکیندیاں ہن، او گن کے نہیں کھویندیاں، ہن گدا اسی کھاندیاں پئیاں اسی۔ اے میری ماں کیہڑی گل؟ نہیں ہوندا۔ ہور کیہڑا ہوندا؟ ہن گدا اونوں اکھیندا بھئی جیہڑا ٹائم تے ہر شے لبھدی پئی ہے تے کھاندی پئی، فکر کائی نہیں۔ نہ لاہندے دی، نہ ابھردے دی، اماں لے آونا جدوں لے آونا۔ او ہن گدا سدیندا۔ تے گندی تے آٹا تے میں ہی نہیں موں۔ او کملیے، تو پتہ نہیں کدن سیانے بن۔ ہلا نبیڑا کر، جلدی کر۔ ماسی، ایندی شادی کر، ویکھیں سیانی ہوندی۔ ہاں، ہاں، باقی کم ہو گئے تے شادی والا کم رہ گیا۔ بس کر۔ میری ماں تے مینوں پرناونا ہی کونی، میری ماں وی تیرے توں بنا دل ہی کونی لگدا۔ ہاں اماں۔ دھیاں گھر رکھ کے مال کھاون دووے آ، تاں ہر کوئی کھاوے آ، کوئی نہ پرنا کے دیوے۔ پرناونا تاں ہی موں، پر مڑ ہلے تو کوئی گنجائش تاں میری بنے نا۔ کوشش وچ لگی ہوئی ہاں۔ توں شکر کر، تیری سمرت، تیری ماں تے جے پیندی جیسے میری گنجائش بنی، اسے پرنیساں۔ تے میرے بھرا نوں تے ہی ایڈی کاہل پئی کھڑی، پیا آہدا رات دے 1 ہووے تے میں بھین نوں پرناواں۔ تیرا بھرا آہدا ہے، بہوں صبا کھاندی ہے، جے لے پر وچ سٹ۔ اولے کھاندی ودی ہوندی، چر چر کریندی ودی ہوندی۔ میں آہنا کہ جتنا کھانا جا کے سوہریاں دا کھاوے۔ کوئی نہیں، گپاں انہاں دیاں مکنیاں ہے نا۔ سمرا، میں تیرے تے ڈھیر کون کھاندی۔ میں پئی آہنی آں، ٹھو ٹھو تھاپیاں، کوئی ڈھوراں نوں پانی پیواونا تے دھپ پئی چڑھدی ہے۔ سمرا، اپنی ماں نوں چپ چ جھٹ۔ اماں، توں انج کر، توں ڈھوراں نوں پانی پیوا لے، اے تھاپیاں میں ساری اس گھر تے لا آؤنی آں۔ میں قسمے جے میں آ صبا میرے نال ودی ہے، 26 چون چویندی، اسی دوویں رل کے اوتھے لا آؤندی۔ ایہو حالت رہی تے دے آونا ہی کسے نے جڑے حالات۔ توں اماں جا ویکھ آ ہنے۔ گپاں ماری رکھ تھائی، جگہ نبیڑا کر۔ ہلا، آکھیا نہیں، آ ویکھ۔ ٹکر والے ہن ونج پکاونا، دوپہر تاں ہو گئے نوں۔ آ ویکھ آندیاں پئیاں۔ تے ساجرے اٹھی باوا۔ چھوہرے توں جیہڑی ہے نا۔ ارے اماں آندیاں پئیاں اسے۔ آ ویکھ با۔ ایہدے نال گپاں تھوڑیاں لائیاں کر، نبیڑا کیتا کر۔ ایہہ میری ماں ہے، میری ماں نا با، میری ماں نال نہ اتنا بولیا کر، تینوں پتہ تے ہے اوہدا۔ او آہدی موڑے آندی توں انہاں گپاں لگے، موڑے وی نہ کہ تینوں بوہے توں ہور چھڈے، بڈھڑی سوانی ہے، اوہناں وی توں شروع ہو جانی ہے۔ بڈھڑی ہے تے بولدی کی کراں، جس ویلے ماں والا کوئی شروع ہو کھلوندی ہے، اتنیاں گلاں کردی ہے، چپ کرو۔ کمینی ہے، میری ماں ہے۔ ماں ہے تیری۔ توں سہیلی ہے کہ ڈین ہے؟ جیویں سمجھ لا۔ بندہ پچھوں پریشان ہو کے آندا، اگوں تیری ماں دیاں گلاں سن کے بندہ ڈھیر پریشان۔ پچھوں توں کی پریشان ہو کے آئی؟ کی تینوں بنیا؟ آ کے پریشان ہو کے آندا ہے۔ تینوں پتہ ہی ہے میں کس توں پریشان ہاں۔ تے تینوں میں دسیا نا بھئی آ گل کری۔ جیہڑی گل توں مینوں سمجھائی آ نا، بھئی جیہڑا چھوہر ہتھیں نہ آندا پیا ہووے نا، اونوں گل کریوے نا بھئی میرا رشتہ ہو گیا۔ میں علی نوں وی گل کیتی بھئی میرے گھر دیاں نا میرا رشتہ کر چھڈیا یا کرو ہے، تے اس او وی گل نہیں منی۔ پتہ کی آہندا؟ میری واجد نال بندی نہیں۔ اونوں تکلیف ڈھیر ساری ہوئی ہونی، صرف تیرے اگے او صرف نخرے وکھیندا پیا۔ توں توں دو دن صبر تے کر، کرسی گل او۔ اونوں وی تے چنگڑی جے سچی جی صبا دی شادی ہو گئی تے میں توں دور وگ جاسی۔ اونوں پیار تیرے نال ڈھیر سارا ہے، مینوں پتہ ہے۔ توں ایڈی ہلکی نہ ہو، دو دن صبر کر جا، اونوں وی تکلیف، او اسی تیرے بھرا نال گل لازمی کرسی، توں انتظار تے کر۔ سمرا، دو دن انتظار کردی رہواں، دو دن چ میرا بھرا مینوں ٹنگ چھڈے۔ ایڈی اے بھئی اس تیرے کن توں نپنا تے رشتہ ڈھونڈی کھلے تے اگلے تیار کھلے ہن تے بوہے، میں آہنی ڈھول والے بوہے تے کھلے ہن بھئی دو دناں تے انہاں تے پہنچ آویں۔ کھلو رہو دو دن، لگن لگے کیہڑی دیر لگنی ہے۔ کوئی ہور مینوں حل کڈھ کے دے۔ نکل اسی پہلے حل میرے نال، اج تگاری میں چواویں نا، تے ٹر میرے نال، پہلے تھاپیاں لاوی ہے۔ میری ماں ہنے اوتھوں بولدے آونا، آکھنا لگی ہوئی ہے نا گپاں نال۔ نکل۔ کیڈی سوہنی، ہوندا بندہ دکھ سکھ دسے نا تے کم تے لا لیندی۔ شاباش۔ اس اڑبھوندے منہ والے چھوہر نا، اینوں آکھیا بھئی چوکھڑی منجی رکھی چلو، کسے دکھ سکھ دے ویلے کم ہی آ جاندی ہے۔ ابا جی، ایتھے کیوں دھپ تے جیہڑا ہے، او کدے گئی نے؟ آ جیہڑی ایتھے آئی آ، کم بوکھر شوکھر دے گئی۔ او تیرے ہوندیاں میرا پتر سانوں کوئی کسے کم والی دی لوڑ ہے؟ او میں جو کم والی بیٹھی ہوئی ہاں، ہیں؟ کم ویکھ۔ اور اے تے منجی تے آ جانا۔ دکھدا مینوں، میں اٹھی بہنا میرا پتر، میں اٹھی بہنا۔ ایہو ہی ہے بھائی، ہن پچھلا پہرا آ گیا۔ ہن توں میری بانہہ ہنے نال پھدن لگ پیا تے حقہ کی توں ہیں؟ اٹھی کریندا پیا۔ اج خیر تاں ہے میرا پتر؟ بس ابا جی، چھاں تے میں نا۔ اوئے ایں جو راہ اسی انج بھائی جیڑا، ہاں، سونا تے سہاگا بنیا ہووے کہ توں وی دھوں چٹا تے میں وی دھوں چٹا، اساں بڑا سوہنا بننا چھاں تے بہہ کے۔ اج مٹھی بھریندا پیا، خیر ہے میرا پتر، ٹھیک ہے؟ ہیں؟ اچھا ہے، کوئی مطلب ہونا میرا خیال ہے میرے پتر نوں۔ میں دوتی توں پیسے پتر جے کوئی نہیں لائے۔ ہاں، ہک گل مینوں دس۔ ہاں۔ کدی تیرا دل آہندا کہ میں ٹھڈی چھاں تے بہواں؟ ہاں، ہاں۔ میرے پترا، ہن او وقت نہ رہیا، کیونکہ میریاں شوقاں نویں توں نویں ٹھڈی چھاں بناواں۔ پنج شادیاں میں کیتیاں پتر، ہٹ کے اسلام آلوں وی حد مک گئی، کیونکہ اگاں مڑ گنجائش کائی نہ، نہ میرے وچ رہی تے نہ مڑ اگاں اسلام اجازت دتی۔ ہن ہے آ گوڈیاں تے وی نا پٹو جیہا مار کے پتر بہنا پوندا۔ جے کجھ گنجائش ہوندی نا پتر، تاں تیری ایہہ شوق ہی میں پوری کراں کہ میں او چھیویں شادی وی کر کے نا اپنے پتر نوں میں ٹھڈی چھاں تے بہاواں۔ جیویں توں ایہہ گل کیتی آ نا پتر، ایہہ خواہش میں تیری پوری کریاں، پر میں شادی کر کے نا تاں جیڑھا توں آہندا پیا ٹھڈی چھاں تے بہنا، واقعی سچ آہندن، ماواں ٹھڈیاں چھاواں ہوندیاں۔ تیری ایہہ خواہش میں پوری کراں، پر ہن گنجائش کائی نہیں پتر۔ ابا۔ ہاں؟ میں تینوں ہک گل دساں؟ دس میرا پتر۔ بلی نوں خواب چھچھڑیاں دے۔ ہیں؟ ہن عمر ہے میری۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ ہن توں گزر گیا۔ او تاں میں منی بیٹھا پتر۔ ہن بیوی مینوں لیان دے۔ ہن مینوں پرنا۔ آ میری داڑھی لہہ گئی ہے، میں وڈا ہویا ودا، ہن مینوں پرنا۔ تینوں منا نائیاں کول جا کے، توں کیڑا بیڑا بوڑی کھلوتا، داڑھی میں تیری کائی نہیں اگے ویکھی ہوئی پتر۔ ہیں؟ او میرا پتر، میری گل سن۔ بیوی جیڑھی او ہے نا، جدے توں مینوں لایا ہوں ہے نا پتر، اودے میرا ذہن نہیں مندا پیا، کیونکہ تیرا ذہن ہے پٹھی لامے۔ آ نویاں چھوہراں نال کھیڈ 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 کے ہن نویاں گلاں، نویاں کتھاں۔ بھائی، میں آں بزرگ، میں آ میرا پتر دھپ تے نہیں کیتی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کی حال چال؟ اوئے، میں تاں چون بیٹھا میرا پتر۔ اوئے، ہن تاں اللہ دا ناں ہی لے جاؤ آ مگروں۔ اوئے، کوئی گھر دا دھندا کر لو، نہ تسی میرے چھوہر نوں ٹکن دیندے ہو تے نہ تسی آپ ٹکدے ہو۔ ہن خیر ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ کیویں پتر آیا؟ گھول تے جاونا ہے جی۔ گھول تے جاونا؟ اس مینوں آکھیا ہے جی۔ ہاں، ہاں، گھول تے جانا۔ تے گھول تے گیا شادیاں ہوندیاں ہن؟ ہیں؟ او ایتھے گھر کو، ایتھے دھندا کر، او تاں کو پا پیسہ بنا کے تینوں ٹنگے سانگے۔ ابا، تینوں حقہ چا نہیں دتا؟ او تے حقہ سوانی نوں دیونے۔ ہیں؟ اوئے میں آپے بکھا وی لیساں میرا پتر۔ او میرے جیندیاں، میں آہنا میرا پتر، میرے جیندیاں سہرے بنے، میں اوندیاں شوقاں کراں، میں نونہہ بنا کے گھر لے آواں۔ تے جے میں اگلے پچھلے پہر ویہنا تاں ایہو جے چھڑے بوہے تے ودے ہوندے۔ ابا، ہاں؟ جس ٹائم توں نونہہ دا ناں لیندا نا۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ پتہ نہیں دل نوں مٹھ بھری جاندی۔ اللہ کرے ایویں مٹھ بھری رہوے تینوں، تے کیویں گھر دا دھندا کر پتر۔ پتہ ہی کی ہے، بی بی ٹھڈی چھاں ہوندی ہے۔ اے تیرا بیڑا ٹھل جاوے، مینوں ایویں گل مشوق ہوئی ہے۔ بلکہ کیویں آہندے ہو؟ مشکوک ہوئی۔ مشکوک نہیں، ہاں۔ مشہور ہو۔ بلے مینوں شک پیا پتر۔ شک۔ بھئی توں گل اصل کرنا ہی آ چاہنا ہے۔ او بیویاں ٹھڈیاں چھاواں نہیں ہوندیاں لعنتا، ماواں ٹھڈیاں چھاواں۔ او پہلے دور وچ ماواں ٹھڈیاں چھاواں ہوندیاں ہن، ہن دور آ گیا، جدید دور آ گیا۔ او چھوا نوں، چھوا نوں گل تاں کرن دے، وجو دی وجو موٹا کھرکی جانا۔ کی گل پتر؟ ہاں؟ بیویاں ٹھڈیاں چھاواں ہوندیاں نے، پہلے تہاڈے زمانے چ ماواں ٹھڈیاں چھاواں ہوندیاں۔ میں ایتھے لتا جھلن آیا ہویا کوئی نہیں، میں جاندا پیاں چوک وچ، جاونا ہووی تے آ جاویں۔ او گل لڑ دے منہ والے۔ او تساں پیو دے لتاں راہ نہیں چھڈنے، تساں چاہندے نوں کیوں چھڈنے، ہیں؟ اوئے میرا پتر، او تسی جا گول شول تے توں آپ ہی جا۔ گل سن میرا پتر، جیویں اڑبھمدے منہ والا او چھوہر، توں وی اڑبھمدا ہوندا جانا ہے۔ توں دانا تے نال میرا پتر اپنا گھر دا دھندا کر، تاکہ میں کسے برادری ول جا کے کسے نوں آکھ کے تیرا میں کوئی رشتہ ڈھونڈاں پتر۔ ایویں میرے کھیڈیاں تے کی کریسیں گے؟ ہیں؟ ٹھیک ہے۔ ایتھے تاں ٹھیک آکھ چھڈینا، اوتھے جا کے بول جانا۔ اج میں جاون دے۔ ہاں۔ تے میں اگاں توں جیہڑا نا۔ پکی گل ہے؟ ہاں۔ اج میرے نال وعدہ ایتھے کر کے اٹھی ونا ہے۔ نہیں تاں میں روز تیریاں سندا۔ توں ہن نکلنا توں سوتے آونا۔ میں ایتھے کلا بیٹھا ہونا میرا پتر۔ نہیں، میں ہن جاندا۔ ہاں۔ مڑ نہیں جاندا۔ تے نالے دوئی گل، آ ذہن تے کدی وی نہ سوچیں بھئی سوانیاں جیہڑیاں ہوندیاں نا، او ٹھڈیاں چھاواں ہوندیاں نا، لعنتا، ایہو جہی گلاں ذہن تے نہیں رکھیندیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماواں دے پیراں ہیٹھ جنت ہوندی ہے، تے پیو دوزخ، نہیں، نہیں، جنت دا دروازہ ہوندا ہے۔ پر چھوہر مینوں اونج ای بالکل کر چھڈیا، میں کی کراں میں؟ جے وقت ہوندا، ماما یار، بھاویں تیرے سر تے وال نہیں وی، تاں وی ہک شادی ہور بٹکا کے چھوہر دی شوق تاں پوری کرنی آ۔ اس بندے دا ذہن ہی اڑدے ہے، سوانی ول ٹرے ہوئے ہیں۔ چلو، آپے جیویں جیویں کریسی، ایویں ایویں بھگیسی۔ توں ایدے کدے؟ میں رکو ہے، مینوں پہلے ایہہ دسو۔ کوئی اتوں آ جاسی، میری ماں آ جاسی۔ توں کدوں آونا آئی سوں؟ ایدوں سی، ایدوں سی، چھوہر کھلارے ہوئے نا۔ چھوہر مڑ کھلارے ہوئے۔ ہاں، ہاں، کوئی آوے تے نہ۔ توں ایہہ دس، پرسوں شامی تینوں سدیا۔ توں آکھیا میں آ جاساں، کوئی نہ۔ موٹر سائیکل تے میں جاندا، ابا نال آ تے میں اشارہ کیتا۔ توں ہٹ کے توجہ ہی نہیں کیتی۔ چنگا کیتا۔ آئے۔ چنگا کیتا ہے۔ سمجھ آئی ہے کہ اے تاں بھیڑا کیتے، چنگا کیتے ہوندے جے میں آ کے تینوں لامھا دیونا۔ توں میری گل سن۔ ہن توں مینوں اے دس کہ میں ہن تیرے مگر ٹراں، تیریاں منتاں کراں، تینوں میں 20 واری آکھیا کہ واجد، ہن گل ختم ہو گئی، ہن نکاح کر۔ توں جیلے نکاح دی گل ہوندی، توں کوئی نہ کوئی بہانہ چا بنینا، کدی کسے نوں چا مرینا، کدی کوئی مجبوری چا سنینا۔ اے تماشا ختم کر۔ اوئے، کھوہاں دیاں دھرکاں ہوندیاں، بھج کے نہیں آکھ سکدی۔ ہلا کھوہ دی دھرک، 2 سال ہو گئے، ہلتی توں آہدا پیا بھئی اے کھوہ دی دھرک اے۔ تینوں ہلتی سمجھ کو نہیں آئی واجد؟ میری ماں میری مسیرا پترے نال گل چلائی ودی۔ او آہدی بھئی تیری میں اوہدے کردی، میں ٹالی ہوندی ہے کہ میں نہیں کرنا، او انج ہے، او انج ہے۔ اک نمبر دا لچا تے اڑبھمدا سمجھدی تیری ماں۔ جس ویلے میں موڈھے تے ہتھ پھراواں نہیں لگدا، موڈھے تے ہتھ نہیں رکھوں، منہ دے اُتے لعنت گھتوں، ایڈی میرے نال کاوڑی ہے۔ صرف تیریاں عادتاں دی وجہ توں۔ عادتاں میریاں کیہڑیاں؟ آ جیہڑے توں لوفر بیلی نال رلائے ہوئے ہوندے ہن۔ جیہڑا ویکھ کوئی جوا پیا کھیڈدا، کوئی چوریاں پیا کردا، کوئی کجھ پیا کردا۔ میں کو نہیں آونا۔ میں نہ ایتھے ہنے مکا کہ توں میرے نال نکاح کرسیں، میں اپنی ماں نوں منا لے۔ نکاح تاں جیہڑا نا، سال جیہڑا میں نوں اپڑ سال کیوں نہیں اپڑ سکدا؟ کی تینوں کیہڑی شے دی کمی؟ میرا سارا سامان بنیا پیا ہے۔ تیرا بنیا پیا نا، میرا تاں اجے کجھ وی نہیں بنیا۔ تے توں کی مینوں دیونا؟ چار بندیاں روٹی دیونی، او وی اوکھی۔ اچھا، کر لیساں مڑے، کیہڑی ہور میرے۔ نہیں، میں انج کو نہیں آونا۔ میری ماں گھر کو نہیں ودی۔ توں کی پیا آہنی، کوئی نہیں آونا؟ نہیں آونا۔ آ ویکھ، میں تیرے نال تعلق رکھوں کوئی نہیں۔ میرا برادری چوں رشتہ ہووے تے میں کروں۔ مڑ آکھیں، مڑ۔ میں تے نہ آہدی پئی، پراں ہو کے کھلو، میرے گھر نہ وڑ۔ نہ توں رل تے آپ پاؤ تے نہ مینوں گھاٹے۔ دس کی آکھی، مڑ گل کریں۔ آ ویکھ، میرا چوکا چھڈ، میں تیرے نال رشتہ رکھوں کوئی نہیں۔ توں 2 سال مینوں انگل تے نچایا، اے نچیندا آیا، لارے لا لا کے، کدی چار مٹھیاں پیار دیاں گلاں کر کے، کول بہا کے۔ توں بالڑی آں، سوچ کوئی نہ، کملی آں، تے توں ایں لگی آئی ہو میرے کول۔ میری گل سن، جویں ہتھ بدھے نہیں نا تے آکھی میں تعلق نہیں رکھوں۔ ہاں۔ ایویں ہتھ بنھ کے توں آکھنا اللہ دے ناں تے میرے نال تعلق رکھ۔ کیوں؟ ایڈی مینوں کیہڑی مجبوری؟ توں میں ایتھے مل بھرے ہوئے ہیں۔ بن جاندیاں نے مجبوریاں۔ کی مجبوری بن جاسی؟ توں ہن کوئی نہیں میرے نال آونا؟ نہیں، ذری بھی نہیں آونا۔ میں اپنی ماں نوں آکھساں، میرا بے شک مہینے دے وچ کر چھڈے، بتھیرے ہی چھڈ۔ تیرا کل ہو جاوے۔ ڈیلیٹ کر۔ اینوں میں ڈیلیٹ کرساں جس ویلے میرے کول ہوسی۔ 15 منٹ تیرے کول ٹائم ہے۔ اماں تیری آ وی جاوے، توں ہی آکھنا میں۔ واجد، ایہہ غلط گل اے۔ صحیح گل اے۔ انگلیاں تھلے کر تے غلط گل اے۔ بلیک میل نہیں کرنا چاہیدا کسے نوں۔ توں مینوں بلیک میل کر رہیا ایں۔ میں تیرا کیہڑا نقصان کیتا؟ توں میری ویڈیو بنا کے رکھی ہوئی اے۔ تینوں اس ویڈیو دا پتہ نا، توں آکھیا کوئی نہیں، سوہنے لگدے پئے آں۔ ہیں؟ تے ہن وی سوہنے لگساں جس ویلے توں آ تاں سہی۔ میری گل سن۔ تیریاں میں ساریاں سنساں اوتھے باغ تے۔ ہک منٹ۔ ماں، نہ، نہ، توں ایئں کرسیں۔ اللہ دے ناں تے واجد، خدا دا ناں ای، جیویں توں آکھیں کر۔ توں ایہہ آکھنا اے، تاں میں ٹھلیونا۔ میری گل تاں واجد سن۔ واجد! ہن میں کی کراں؟ اس بندے تے تاں میں چنگا امب تے چاڑھ رکھے، ویڈیو میری ایہدے کول، میں کیویں ڈیلیٹ کراواں؟ اس تے ڈیلیٹ کرنی کونی، اس تے فون دینا کونی۔ میری ماں نوں پتہ لگ گیا، میری برادری نوں پتہ لگ گیا، میری ماں تے مینوں جیوندے مار چھڈنا۔ جانا ہی پوسی گل سنن، مجبور ہاں ہن۔ اچھا، جلدی جلدی بوکر دے لینی آں۔ ایتھے سارا ہی گند کر چھڈیا نے، گھاہ وی۔ توں ایتھے؟ تے توں میری گل سن۔ تینوں جو میں آکھیا بھئی میری گل سنیں آ کے، توں مڑ کیوں نہ اٹھ کے آندی؟ میں تیری گل کوئی نہ سنن والی۔ تے توں ایتھے کیوں آیا ایں؟ صبو، میری گل سن لا، توں میرے کول کٹی بن۔ نالے میں تینوں دس، اتنا رسک لے کے میں ایتھے تیرے نال آیا گل کرن واسطے، تے توں مینوں پیا آہنی، توں اودے نوں لگی تے مڑ میں ایتھے ہی آونا نا۔ جدوں توں مینوں صاف جواب دتا اے کہ میں شادی دی گل کوئی نہیں تیرے بھرا نال کرنی، تے میں کیوں آواں؟ او مرے، او شادی دی گل کرن آیا، شادی دی گل کرن آیا۔ سچی؟ تے ہور کے وے؟ اودوں، اودوں، اودوں ہاسے ویکھ ہن نکلدے، وکھی آلوں ہاسے پئے نکلدے۔ اچھا دس، کی شادی دی گل؟ یار مینوں ایہہ گل دس، تینوں پتہ تاں ہے واجد دے متھے میں لگنا کوئی نہیں، ٹھیک ہے؟ ہن مینوں ہک گل دس بھئی کیہڑا بندہ ٹکراواں جس دی گل من جاوے واجد؟ ہیں؟ توں آپ ٹکرویں نا، او صحیح رہسی۔ توں ہک کم کر، توں جے میری چاچی نہیں، اوہدے متھے لگ، اوہنوں آکھ واجد نال میری گل کر۔ چاچی نال؟ او چاچی دی من جاندا اے؟ اور بس چاچی گل کرے تے میرا بھرا پاسے ہٹ جاوے، کیہڑی کتاب اے لکھیا ہویا؟ پہلے وی چاچی میری اوہدے کول کڈھیا بھئی تیری بہن جوان ہو گئی تے اوہدی شادی کر، ٹنگ اوہنوں ٹائم نال۔ ہن مینوں ایہہ دس بھئی تیری چاچی نال تے میرا دعا سلام کوئی نہیں، اوہنوں میں کیویں، ہلا جا کے اس نوں میں کیویں آہداں، کیویں گل دے وچ ولیندا جلیندا تے اس توں پچھے، ہیں؟ تینوں میں گل دساں، ایڈا سوکھا۔ میری گل سن، ایتھے ہن کوئی خطرہ تاں کوئی نہیں، گھر ودا تاں کوئی نہیں نا؟ نہیں، ابا کتے باہر نکلیا ہویا، ایہہ ڈر اے کہ ابا کتے آ نہ جاوے۔ ویسے ساڈے نال اوندا جھیڑا کوئی نہیں تے مڑ وی میرے بھرا نوں تاں اس مڑ دسنا ہی ہے نا آخر۔ او تیرے بھرا واجد نوں مشک نہ لگے، پیو تیرے دی خیر ہے۔ ہلا گل تے سن۔ ہاں۔ میری جیہڑی چاچی ہے نا، اوہنوں کپڑیاں دا بہت شوق ہے۔ اوہنوں آکھو میں تینوں ڈٹھا ہی تے کوئی وی بہانہ لا لے نا کہ توں میری ماسی ہے یا جو وی ہے۔ لالچن ہے، سدھا آکھ بھائی لالچن ہے، ہاں۔ ٹکے دیونے پونے نا، چلو ٹکے۔ تے روٹی ٹکے دینے پونے۔ توں آکھ کہ میں تینوں ایڈا سوہنا سوٹ لے کے دیساں نا، تے میرا اودے واجد نال میری گل کر بھئی ساڈی شادی کراوے، تے ویکھیں اس تیری گل من جانی۔ ہے تاں اگ تے کدھ والا لیکھا، پر ہن گل تاں کرنی ہے نا، کی کراں، تیتھوں بغیر رہ ہی نہ سکدا۔ کلونی جئی نہیں تاں۔ نالے ہن میری اک ہور گل سن لا، اس پاسے ہن لا مارنا شروع کر دے، آ بانہہ میری ہن کمزور ہو گئی۔ تے تروٹے، ہنے نال کمزور، ایتھے کھلو، ہنے نال کمزور ہو گیا، جے شادی توں بعد تے میں پھد کے بنایا تاں مڑ کی ہوسی؟ توں ہن ایتھے مینوں اونج وی مراؤں بھرا کول، میں ہن جاندا پیاں تے مہربانی کری اور آ کے میرے نال گل، جیہڑی وی گل ہووے میرے نال اتھاں ہی آ کے کریں۔ اچھا ٹھیک ہے، توں جا۔ پکی گل؟ چلو ٹھیک ہے، جاؤ، منہ ہس کے تاں وکھا چا۔ اچھا جا۔ ایڈا کوڑ ہسدی ہوئے، حال ہے نہ ہس، نہ سی کرے نال چنگا۔ تے روٹی اپنے آپ نوں ویکھیں کوڑے چوپے دے منہ والا۔ کی کراں؟ کیہڑے پاسے جاواں؟ کیہڑی غلطی میرے کول ہو گئی ہے؟ اس بندے تے میں بہوں ذلیل کر لیا۔ اپنی ماں نوں ساری گل دس چھڈدی آں۔ جیہڑا ہویا ویکھیا جاسی۔ ہن میں کلی ذلیل۔ سمرن۔ کیوں روندی بیٹھی؟ تے کے ہوئے؟ بابا میرا۔ پانی آ، میں پانی دا گھٹ دیویں آ چا۔ اوئے اللہ میرے، تھک پئی آں۔ آ جیہڑی ہلے کاہ نہیں سکی۔ تے کے روندی کیوں بیٹھی؟ کے ہو گئی ہے؟ میں تاں ہلے جیندی آں، موئی تے کائی نہ۔ اللہ نہ کرے میری ماں، اللہ پاک تینوں سدا صحیح رکھے، کدی وی کجھ نہ کرے۔ اماں، میرے کول اک غلطی ہو گئی ہے۔ کیہڑی غلطی کر بیٹھی ہو توں؟ امی، میں اگاں دس، میرا تاں ہاں لاہندا پیا، کہ کوئی نواں چند تاں نہ چاڑھی کھلوتی۔ ہاں؟ امی، مینوں اللہ دا ناں ای، معاف کر چھڈیں۔ میری گل سمجھیں۔ میں واقعی بہوں وڈی غلطی کر بیٹھی ہاں تے میں ہن بہوں پچھتیندی پئی ہاں۔ اگاں کوئی بلیسے تاں، ہیں؟ میرے تاں توں ہبے مار چھوڑن، مینوں دس تاں سہی ہویا کی اے، کہ کون کے ہوئے، کیہڑا چن چاڑھی بیٹھی؟ اماں، واجد نہیں، واجد۔ اپنے تھیں دا جیہڑا چھوہر ہے۔ ہاں، آ جیہڑے لوفر ہر ویلے رلائی ودا ہوندا۔ ہاں۔ ہاں، تے ہن کی ہویا؟ اماں، اوہدے کول میری ویڈیو ہے۔ غلط، غلط ویڈیو میری اوہدے کول ہے۔ نی تیری شالا دھوڑ ہو ونجے تے تیرا ککھ نہ رہوے، تے اوہدے کولوں تیری غلط ویڈیو کیویں اپڑ گئی ہے؟ توں کہ اوہدے کول آندی ویندی رہی ہے؟ اماں، مینوں سمجھ ہی نہیں لگی، بس گلاں وچ اوہدے وچ آ گئی ہاں۔ تے ہن او مینوں بلیک میل کردا ہے۔ مینوں آہندا، تیری ویڈیو میں نیٹ تے چاڑھ چھڈنی ہے، میں تیری برادری ہے، تیرا منہ گندا کرنا ہے، بدنام کرنا ہے۔ میری ماں، میرے کول غلطی ہو گئی ہے، دس۔ غلطی تاں میرے کول ہو گئی، پلے تاں میرے ککھ نوں چھوڑیا ہے۔ ساری زندگی رنڈیپا کٹیا تے دھکاں تے دھکے تے دکھاں نال تینوں پالیا ہے۔ لوکاں دیاں محنتاں مزدوریاں کر کے آ میں جھگی بنائی ہے۔ توں میرے پلے کوئی چھوڑیا ہے؟ مینوں کوئی جیون دا چھوڑیا ای؟ مینوں جیندی نوں مار چھوڑیا ای، ہیں؟ اماں، توں مینوں ہنے مار گھت میں۔ ہن تینوں مار گھتا، جیلے بیڑی توں ملاح لاہ بیٹھی ہے۔ او تیرا ککھ نہ رہوے شالا، میری کیوں آن آخرت خراب۔ میری ماں، دس میں کدے جاواں، کیہڑے پاسے جاواں؟ ہن میں جو وی آ تے دس تے چھڈیا نا، غلطی ہے میرے کول واقعی بہوں وڈی۔ او میں تاں ساری زندگی لوکاں دے طعنے سندی آں، میں تاں ساری زندگی لوکاں نہیں جیون دتا، تیرے پچھے میں اپنی جوانی گال چھوڑی۔ او میں نہ کرنی آں، میں آکھیا نہ کریندی شادی دوئی، نہ کریندی۔ میری دھی نوں متریا پیو متاں چنگیاں نہ جانے۔ ہاں، او توں مینوں کسے پاسے تے چھوڑیا ہے؟ او میرے کتنے شریک ہن، او مینوں کے آکھسن؟ تینوں کوئی نہیں پتا، میں تینوں اسے توں کہندی آں، اونوں چھوہرے گھروں باہر نہ نکلی کر، ہیں؟ تے آئے ویکھ لا، آئے ہن گل انج اے، دل تاں میرا پیا آہدا میں تیری گچی گھٹ چھوڑاں، تیرا ساہ جیہڑا نا میں چھک لواں۔ چھک لے۔ یا زمین ہے تینوں دب چھوڑاں۔ توں میرے جیہڑا نا پلے ککھ نہیں چھوڑیا۔ ہن گل اے وے، اے گل ہک اللہ نوں پتہ ہے، تینوں تے مینوں پتہ ہے، ہور کسے بندے نوں پتہ نہ لگے، نہیں تاں میں تیرا جیہڑا نا نشان مٹا دیونا ای۔ جتھے گل چپ کر جا، منہ چ کوئی الفاظ نہ کڈھیں پئی، میں تینوں دسدی پئی آں، میں توں ہسدیاں ویکھیا، میں تینوں پئی آہنی آں، بوہے باہر لت نہ رکھنی، میں جاناں تے میرا کم جانے۔ خبردار کسے اگے ذکر کیتا۔ میں نہیں کردی۔ اس مڑ میں ویڈیو وکھائی، اس آکھیا میں تیری ویڈیو نیٹ تے چھوڑوں۔ میری آکھی گل سن، میں اماں نہیں جانا چاہندی اوہدے ول، میرے کول غلطی ہو گئی ہے جی۔ اس میری ویڈیو نیٹ تے چاڑھ چھڈی، میں ماں کدے رہ جاساں؟ اللہ چپ کر، رو نہیں۔ اللہ میرے۔ ہن ہو گئی ہے غلطی، دس ہن میں کی کراں؟ چپ کر، چپ کر، چپ کر، چپ کر۔ توں مینوں جیندیاں مار چھوڑیا۔ میں تیرے تے، مینوں تیرے بڑے مان آہنی سمرن، بڑے مان آہنی، توں میرے مان تروڑے، توں میرے مان تروڑن تے ہن مہربانی کریں۔ ویکھ اماں، میں تیرے پیراں تے ہتھ لینی آں۔ اللہ دا ناں ہی، میں واقعی میں تیری چنگی دھی نہیں بنی، پر غلطی او وڈی کیتی، اللہ دا ناں۔ میری گل سن، میری گل سن۔ رو بالکل کوئی نہ۔ چھوہر وی نا، اے سوٹ ول مڑ مڑ ویہندا بھئی میرا ابا سوٹ ٹھوکی ودا۔ پر ہن جیسے میلی بندہ اس ویلے ڈباں جی کھل جاندیاں، میلی ڈھہ جاندی ہے، بندہ کرے کی؟ جتنا تے پٹدا نہیں، اتنا تے لاہنا میں وی کوئی نہیں۔ جے ہن ایویں کیویں جے ہک لام خراب وی ہویا، ترک تروک کے دو لام پرے تے لئی، میں مڑ کی کرنا؟ ابا۔ ہاں؟ میرے اتے وگا چھڑے۔ تے توں مگروں ٹھوکی ودا، کدے گیا ہویا؟ میں گیا ہویا کدے ہی نہ۔ کی مگر کون ہے؟ کوئی وی نہیں۔ اور میرے کول ہک تے میں نا ساہ چڑھیا ہوندا ہے ہر ویلے۔ ایتھے ویکھ نا، کیڈا سوہنا پیا لگدا ڈھوراں دے وچ کھلو کے اڑبندیا۔ او توں جو لامے لامے ودا ہونا، ایتھے مال بندہ ودا سوہنا لگدا۔ میں تینوں جداں نہیں ویہندا نا۔ کم انہاں توں علاوہ جیہڑا نا، توں کوئی کم نہیں بھئی توں کوئی کم کر لویں۔ تے جے میں کرینا تاں دودھ وی تاں شامی پورا ڈونگا چھکدا میرا پتر۔ او آہنا ابا کدی کڈھیا ہووے، کدی آہنا سجا ہووے۔ کی ہے، خیر ہی کہاں چکے ہوئی مگر؟ اس گل سن۔ ہاں؟ تینوں ایک گل دساں۔ پیسہ نہ منگیں، پیسہ میرے کول کوئی نوں، صبح شام پیسہ، پیسہ پیا ہوندا، او میرے کول کوئی نوں۔ ابا، پتہ نہیں۔ دسو۔ ہاں؟ کدی دتے وی ہیں؟ تے کدی توں مینوں چھڈیا وی ہے پتر؟ ہیں؟ جس ویلے ویکھنا، سوٹ کے توں پیسے کڈھ لے گیو۔ جے میں پراں رکھیا دو پیٹی دے ہیٹھلے پاسے وٹیاں دے اتے، توں اتھوں وی کڈھ لے، چٹورے چوں توں کڈھ لے۔ او کدی رہن دینا پیسہ؟ آپ تاں توں دیندا نوں، چٹوریاں کول ہی منگدا میں وی۔ ہاں، لے۔ ہن سن۔ او کی پلا سہی مگروں، کی کر؟ جیہڑا نہیں واجد او۔ ہیں؟ تے واجد لگا ودا۔ سن تاں سہی۔ ہاں؟ واجد نہیں؟ ہاں۔ انہاں دے ڈھاری توں میں آندا پیا۔ اس نا کی بنیا شودے نوں؟ ہاں۔ کھڑی میری ودا ہویا۔ میں ویکھیا اگلے پیریں جاندا پیا گھر آ۔ اوئے، او سمرن نوں اندر گھتے ہویا ہے۔ دو، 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 دو۔ اندروں کنڈی دتی ہوئی سو۔ چھورا، ایہہ کی گل کردا پیا؟ سمرن دی اندر۔ بدتمیزا، کسے دی دھی بہن دی گل نہیں کریندی چگالا۔ او اے پورے وسیب دیاں دھیاں میریاں دھیاں تے تیریاں بہناں لگیاں تے توں بہناں دے بارے انج گل کریسیں؟ ابا، مینوں تیری قسم ہے۔ تیرا رڑا ہووے جناب دے وچوں، میرا رڑا کڈھینا، بھاویں کوڑ وی ہووے۔ پکی گل ہے؟ پکی گل ہے، اندر سمرن دی ہال نال پئی ہوئی ہے۔ ہاں۔ میں کہیا میں جا جانا، ابے نوں دس لواں۔ او کسے گدڑ دے پترا، اے مگروں ویہنا بائیں بائیں تے او تیرے مگر بنھا ہویا ہے۔ تے نالے کسے دی دھیاں دے بارے نہیں ایہو جہی گل کریندی میرا پتر، او بندہ بے غیرت ہوندا ای جیہڑا اپنی دھیاں دے بارے یا بہناں دے بارے گل کرے۔ تے توں یا توں کوئی دھندا کر، تے ہور دھندا کوئی نہ اتھاں۔ ابا، میں تینوں گل صحیح کردا پیا۔ چھورا۔ اگے انہاں گلاں توں چھوہرے بچے ہویا، سو نا بھمندا ہوڑے۔ ہن اے ہے ملخ دیاں ڈیریاں چاونی وی شروع کر دتیاں۔ اے کھلو رہندا نا، اللہ کرے تے کوڑ ہووے، تے میں اس لعنتی نال او کار کرنی ہے جویں تھے والے لٹ کتے نال ہوندی ہے۔ ہک واری میرے او کدے رکھے نے پیسے؟ جتھے اگے رکھیندیاں، اوتھے تاں کاشا وی نہیں۔ کوئی نوں پیسے رکھے۔ چلو میں تیرے نال مک لینا، اتھے ٹھہر جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابریا کدے؟ تہاڈے تائیں آیا بھائی جان۔ خیر ہووے۔ ہک گل آئی او کرنی ہے۔ کیہڑی گل آ؟ گل حوصلے نال سنیں۔ ہاں۔ تے دھیاں بہناں ہوندیاں سانجھیاں ہر کسے دیاں۔ تے جیہڑا علی ہے نا، علی۔ علی خان۔ ہاں، او تے تیری بہن نوں میں ویکھیا ہے۔ چگل نہ ہووے تاں کی بکواس کردا پیا؟ گل حوصلے نال کریندی ہے، میں اسے واسطے آکھیا، میں اگے تے یار، اینوں چھڈ نا ہک منٹ۔ پہلے اپنے گھروں تسلی کر نا، مڑ میرے نال گل کریں۔ جے اگر میں کوڑا ہویا نا، تے مڑ گل کریں۔ نہیں، توں ویکھے واقعی؟ ہاں، ویکھے۔ کہ کسے دسے؟ میں ویکھیا، خود اپنی اکھیں نال ویکھیا، انہاں گناہگار اکھیں نال ویکھیا۔ اچھا، میری گل سن۔ میں بھل گیا۔ میں کاوڑ چ آ کے نا۔ تے توں کوئی نہیں نا یار، بھرا آیا سی۔ اچھا، گل سن۔ ہاں۔ اگاں کسے نوں نہ دسیں۔ ٹھیک ہو گیا۔ میری عزت، گل سن۔ بیلی بیلی اندا سکدے۔ تے تیرا اس سہیلی نال بہن اٹھی من۔ اوہی ہتھیں دا پوٹول۔ ٹھیک ہو گیا، میں نہیں دسدا۔ او، دیکھ لیں۔ یار، میں تینوں وی پتہ نہیں کتنی واری میں دماغ وچ سوچیا، میں کہاں ہن میں کیویں دساں؟ اچھا۔ ہاں۔ نہ دس، جے دسے ہوئی۔ نہیں دسدا یار۔ تے اے تیری زندگی دا آخری دن ہونا جداں میں تیتھوں سوا کسے ہور دے منہ چوں اپنی بھین دی گل سنی۔ نہیں دسدا یار۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک۔ کبڑی بنانا۔ نہیں، کوئی نہیں دسدا۔ تے پیسے کیوں نوں رکھے؟ کوئی نہیں دیونے تو۔ میں اے نیٹ تے نہیں چڑھنیاں صرف۔ میں جتنے تھیں دے بندے نے، میرے کول ساریاں the number ہے۔ آ گئی سمجھ؟ سارے میرے فیس بک تے فرینڈ ہن، واٹس ایپ دے ساڈے گروپ بنے ہوئے تھے۔ ایں سینڈ کرنی ہے تے جنازہ عزت دا۔ ہاں، چلو 10,000 دے چا، 15,000 نہیں، کوئی رولا نہیں۔ چلو شامی ٹکر۔ سدھی انگل نال نہیں نکلی، انگل تے ڈنگی کرنی ہی پوندی مڑ۔ بہن دا جا کے پتہ کر۔ اے تاں بجلی جا آندی ہے نا، تے مڑ پٹھے ٹوک کے گھتاں۔ اے جو آپ کرنا ہے۔ کیہڑے آسرے رہ گئے؟ گندی اولاد نالوں نا، نہ ہوئی کسری ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بابو؟ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو میری بہن؟ اج کیویں منہ بھیڑا بھیڑا تیرا، خیر ہے؟ خیر کیہڑی؟ او تے چکھ نہیں پئی گھتے نہیں۔ ایتھے میرا پتر آ جا منجی تے۔ ساریاں نوں پتہ ہے بہن بھرا نوں، کیوں؟ ٹھیک ہاں، میں جتھے ہاں، ٹھیک ہاں۔ کی گل کی ہے؟ کہ کیوں پریشان پریشان ہے؟ دھیاں جوان ہو جاون تاں بعد تو پریشانی ودھ جاندی ہے۔ او مڑ ہن جدوں دھیاں جم پون، اوڑے کو نہ جوان وی ہوونا ہے۔ کیوں، کی ہے کی؟ اسماء پتر، کیوں روندی پئی؟ خیر تاں ہے؟ او میں کوئی گل تاں دسو، کی گل ہے؟ بھائی۔ مصطفیٰ جاندا میں کیڈا کرنے بھگتے۔ ایویں گل ہے۔ اس دنیا مینوں کتنا ستایا، کتنا ذلیل کیتا، میں وت وی ہار نہیں منی۔ ہاں۔ میں ایہہ آہدی رہی ہاں، میری دھی ہے۔ میں اوہدے لالچ لگی رہی ہاں، اوہنوں اپنے ہاں نال لائی رکھیا ہے، اوہدی خدمت کیتی، اوہنوں پالیا ہے، سانبھیا ہے۔ توں تے پتراں دی وی شوق مکا چھڈی وے، میری دھی ہے۔ اے میرا پتر وی ایہو تے دھی وی ایہو۔ کیوں، کی ہویا؟ لڑیاں ماواں دھیاں؟ کیا دساں؟ او کیویں آہدے ناں، اگوں چاواں تاں وی ننگی، پچھوں چاواں تاں وی ننگی۔ کیوں، اللہ خیر کرے، وسیب وچ بیٹھی آں، ہن ساڈے ہوندیاں کی گل کی ہوئی اے؟ لڑی بھڑی ہے تیرے نال، کی گل کی کیتی توں؟ میں تے میرا بھرا جیندی مر گئی ہاں، توں آہنا لڑی بھڑی ہے۔ جیندی مر گئی؟ میں تے زمین ویل نہ پئی دیندی ہوئی، میں تے وچ لے جاواں موں۔ او میری تاں آخرت ہی خراب ہو گئی۔ پر ہن توں مینوں گل کھول کے نہ دسیسیں تاں مینوں کی پتہ لگسی میرے بہن، پر کی گل ہوئی ہے تہاڈی؟ میرا بھرا، گل اے ہے بھئی غرضاں آلے آندے رہندے نے۔ ہاں۔ ٹھیک ہے نا، میں آئی ہاں تیرے بوہے تے بڑی امید لے کے، بڑی امید لے کے۔ کملیے، تیرے بھرا دا گھر ہے، ایہدے غرض والی کیہڑی گل؟ توں مینوں گل کھول کے دس، کی گل؟ گل اے ہے۔ ہاں۔ یا اللہ، میری موت دے وے اچھا تے نالوں تو چنگا ہی۔ کوئی ایہو جی گل؟ میرا بھرا، کیہڑی او پچھدا ہے، میں تینوں دسدی ہاں۔ چھوہر میری جیہڑی ہے نا، ہاں۔ او غلطی اک کر بیٹھی ہے۔ غلطی اے ہے بھئی تینوں پتہ ہے اج کل جیہڑے اج دے جیہڑے ماحول چلے ہوئے نا کنجراں دے، جدوں کے موبائل نکلے نا، شالا کجھ نہ راہنے، ککھ نہ راہنے شالا۔ ہاں، ہاں۔ جنہاں آن بیڑیاں بوڑیاں ساڈیاں۔ ہاں۔ او بالڑی آئی، اوہدا عقل نکل گیا۔ آ جیہڑا واجد ودا کوڑیاں واچھاں والا، آ جیہڑا ہر ویلے کتے آر کدی اس نکر تے ہوندا تے کدی اس نکر تے ہوندا۔ تے مچھرنڈے رلائے ہوئے ہوندے سو۔ اوئے اولاد اپنی چنگی ہووے تاں پہلاں بھاویں جیویں لگا وتے، اوہدے چ کیہڑا رولا؟ او میرا ویرا، اولاد اپنی چنگی بڑی آئی۔ ہن واجد کی کیتا ہے، کوئی مینوں دسے؟ میری گل سنے نا، سوانی جیہڑی ہوندی ہے نا، او آہدے نے اوہدی جیہڑی مت ہوندی ہے نا، عقل جیہڑا ہوندا نا، او ہوندا کھری وچ۔ او نکلدیاں پتہ کوئی نہیں لگدا۔ بالڑی آئی، اوہدا عقل نکل گیا، ہیں؟ تے او ہن کوئی او موبائل تے ویڈیو بنائی ودا ہے تے آہدا ہے میں او چاڑھنی ہے، او نیٹ میٹ تے کیس دیندے نا، او سائی مویاں دا، میں تاں اوہدے ناں دا ہی نہیں پتہ۔ تے او ہن میری چھوہر، میرا تاں دل انج پیا آہدا باؤ۔ ہاں۔ میں مڈھوں زہر کھا لاں۔ میرا تاں جیون کن دل نہیں پیا کریندا۔ او زہر کھادیاں میری بہن، اے عمر انج نوں مکدی۔ تے اگر جے آپ بندہ مکاوے نا، تاں اوہنوں آہدے نیں تلخی دی موت، جیہدی بخشش ہی کائی نوں ہوندی۔ باقی رہ گئی گل اولاد دی۔ اولاد ساڈے اے ہر ہک نال ہوئی ہے، غریب نال ہوئی ہے، امیر نال ہوئی ہے، کسے نالوں وی نہیں رہی۔ انجے گل صحیح آہدا پئی ہے۔ جے اگر اس کوئی غلطی کیتی ہے نا، ہاں۔ تاں اللہ خیر کرے، میں اوہنوں سانبھ لیساں۔ تے واجد ہی کیتا؟ واجد کول ویڈیو؟ حسین دا ناں لیندی ہے، او ہر ویلے کدی اس نوں دسیندی تاں پئی آں بھئی نکراں تے چمبڑیا رہندا ای۔ بالڑی آئی، عقل نکل گئی ہے میرا بھرا۔ او ساڈے زمانے ہور آن، سانوں شرم حیا رہندا ای ماں پیو دا۔ سانوں جتھے ماں پیو بہا جاوے، اسی اتھاں ہی بیٹھے ہوندے آسے، ہیں؟ ہن میری گل سن لے۔ واجد وعدہ کیتا تہاڈے نال۔ دھی دی غلطی بنی، بندی اسے اپنی اولاد آلوں ہی آئے۔ بالکل انجی گل۔ جدوں ہک دھی موقع نہ دیوے نا، مرد the power he نہیں۔ جے اگر اس کول غلطی ہو گئی ہے، اوہدا ایہہ مطلب نہیں کہ ہٹ کے مڑ اسے نوں سزا دتی رکھیے۔ جیہڑا بندہ وعدہ کریندا، کدی اوہنوں وی سزا حق ہے دیون دا کوئی نہیں۔ بالکل انجی گل، اسے توں تاں تیرے کول آئی ہاں۔ توں چپ کر کے گھر وگ جا۔ کائی گل توں دھی نال نہیں کرنی، نہ پہلے اولے کسے نال کرنی ہے۔ او میری وی دھی ہے۔ میں جانا تے اے جیہڑا اس کم کیتا ہے، ایہدا میں اوہنوں صلہ انج دیساں نا کہ ساری زندگی او کسے نال عین وانگ وعدہ کرن دے قابل نہ رہسی گیا۔ شاباش۔ سمجھ آ گئی؟ دن جامن والی ماں نوں صرف میری امید میں جیہڑی لے کے آئی ہم نا، اللہ تیری زندگی کرے تے تیرے پتر دی زندگی ہووے باؤ۔ میرا توں اے میری دھی نوں جیہڑا نا اس مکالے توں ہٹا، اے شالا اوہدا ککھ نہ روے۔ تے میری دھی میں اوہدا جیہڑے ویلے اے مسئلہ حل ہوندا نا میرا بھرا، میں دھی نوں ٹانگے لا سکاں۔ اگے تھوڑی جی گل میرے کنیں پئی ہے، کسے مینوں کیتی ہے۔ پر میں کہیا کوڑ ہوسی، اج بندے ایویں گلاں کر چھڈیندے کسے دی دھیاں دے بارے۔ پر ہن مینوں یقین ہو گیا کہ اے کم انج ہویا۔ توں چپ کر کے گھر جا، صرف اے ہن تینوں پتہ یا مینوں پتہ یا تیری دھی نوں پتہ۔ پہلا کن نہ سنے، سمجھ آ گئی؟ ہن اے دھی دی عزت ساڈے ہتھ وچ ہے۔ بالکل۔ اے نوڑ ویکھ میں کجھ ایندا کی۔ تینوں پتہ تاں ہے وے میں دکھ سکھ دی تیرے نال آڑ کر۔ توں چپ کر کے گھر جا، چھوہر ای کلی، توں گھر جا۔ اے کم جانے تے میں جاناں۔ ٹھیک ہے، بھلا وی اللہ راضی ہووی، میرا مان رکھے یا۔ توں جا۔ اللہ راضی ہووی۔ اللہ پاک سکھ دیوے، جاؤ گھر۔ ماما جی یار، اج او اپنی جوانی وکھا کہ جدوں تیرے نال کوئی ہک واری بے غیرتی کردا ہا نا، توں جتھاں تے پنج واری نہ کرے آئے نا، تینوں سکون نہ آوندا۔ اج او وقت مڑ دوبارہ لے کے وکھا کہ سانوں انج مت دے کہ ساری زندگی اے کسے نوں منہ وکھاون دے قابل نہ رہوے۔ علی خان، علی خان۔ واجد، تے اج میرے بوہے تے؟ میں جیہڑا نا، میں کسے نال وعدہ کدی نوں کیتا تے جیہڑا میرے نال کری نا، میں اونوں ٹنگ دیندا ہوں۔ اچھا، توں گل کرن آیا نا تے آ عزت نال ہتھ تلے رکھ کے گل کر میرے نال۔ میرے گھر دی لان تے وی آیا نا، میں دس وی گیا نا، چار گھر ہور ہی ٹک کے نا، تے میں تینوں کسی دب سکنا۔ جیویں اگے سارے توں دبے ہوئے نے۔ تے میری گل سن، اے دھمکیاں کسے ہور نوں دیویں جا کے۔ میں دھمکی کدی نوں دتی؟ ڈردا ہوسی تے آ باقی آ سہیل تے او بابر ہوری تیرے کول ڈردے ہوسن۔ میں تیرے کول کوئی نوں ڈردا، نہ میں تیرے کول لے کے کھاندا رہنا۔ تے میری گل سن ہن کن کھول کے۔ میرے کول ہن تیریاں بھین دیاں تصویراں، ٹھیک ہے نا؟ تے مینوں ایتھے لکھ روپیہ ہتھ دے اُتے چاہیدا ہے۔ اگر نہ دیسیں تے تیری بھین، میرے کول واٹس ایپ گروپ وی ہن، فیس بک وی ہے، ہر شے ہے۔ ایں لیک کریساں نا، توں تاں گھر بہہ کے کھا سکدا مڑ۔ بس، میں تیرے نال کدی زیادتی کیتی؟ ایمان دی گل کر۔ زیادتی آ وے کہ اپنی ٹیون چینج کیتی؟ نہیں، نہیں، میری گل سن۔ او لمبراں دے آکھے لگ کے میں گواہی دے بیٹھا تیرے خلاف، میرے کول غلطی ہو گئی تے ایڈی سزا دوں گا۔ اللہ دے ناں تے میں تے ایں اتاں اٹھی وے نا 1 منٹ میرے نال۔ نہیں، میں تینوں دسدا پیا، بڑی زبردست ویڈیو ہن، بڑی ایں کلاس دی۔ میں جھوٹ نہیں بولدا پیا، تینوں دکھا سکدا۔ نہیں، نہیں، گل سن، میری گل سن۔ پت ڈیلیٹ کر چا۔ اسی وسیب دے بندے ہاں۔ ڈیلیٹ کر چھڈاں؟ نہ، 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 میں تیری فطرت توں واقف ہاں واجد۔ توں وی پیسے نال بولدا ہوندا تے اج میں تے دی زبان تیرے نال بولدا پیا۔ نہیں، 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 ویرا، گل او نہیں، میں تیری منت کردا۔ نہیں، نہیں۔ اے دویاں نال کریوے نا تے بندہ جچ نہیں۔ تے توں دویاں نال کردا ہوں، اج تیرے سامنے آ گئی گل۔ کیہو جے لگدا پیا؟ نہیں، ہن جا کے گل، نہیں، ہن پیر کس توں پھدا؟ ہن پیر کس توں پھدا؟ میں پیسے چاہیدے نے۔ ہاں۔ میں کتوں جگاڑ مریندا وا نا۔ ہاں۔ ڈھیر نہیں نا، میں 20,000 روپیہ تینوں دساں۔ ویرا، تیرے پیو تے میرا پیو جیہڑے نا بیلی آن، سارا دن بیٹھے رہندے نے، اللہ دے ناں تے۔ میری گل سن۔ او میری گل سن واجد۔ یار، ویکھ لے، آئے۔ تے اتھے بھین کوئی نہیں، جس تے بھین ہے نا، اوندا کوئی تہاڈا مینوں آئے ہتھ نہ لا، اگے توں میری گلوین پھدی ہے نا۔ نہیں، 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 تیرے سارے کیتے ہوئے یاد ہے، میرے سارے تاں کیتے ہوئے یاد ہے۔ لمبرا مینوں چا پچکا کے او لمبرا تینوں کیتا ہے نا، چار ٹکے پچھے کیتا ہے نا، مینوں ہن ٹکے چاہیدے، نہیں تاں میں تیری بھین دی ویڈیو لیک کر چھڈنی ہے۔ اج کل تاں تینوں پتہ ٹک ٹاک دے اُتے ایں بندہ جاندا ہے، ایں اتاں۔ توں ایک نہ کر۔ راتوں رات وائرل ہو جاسے بھین بھرا رل کے کھویا۔ 20,000 میں تینوں، 20,000 روپے نال گل کدے بندی ہے؟ او کوئی ہک ویڈیو تھوڑی ہے میرے کول، ڈھیر ساری ویڈیو ہیں۔ علی خان، کسے دی مجبوری تے فائدہ نہیں اٹھیندا۔ ایہہ گل تاں تینوں میں آہدا، توں میرا ادوں بڑا فائدہ اٹھایا۔ او لمبرا مینوں آکھیا بھئی تھیں دے وچ رہنے تے گواہی۔ ہن اوہ لمبر تینوں آکھسن، واہ، تیری بھین دی بڑی سوہنیاں ویڈیو آئیاں پئیاں۔ کوئی تے ہور تے کدی کاوڑ کڈھ لویں۔ گل سن، میں چار مار۔ نہ، نہ، لگ دے مار، اللہ دی۔ نہیں، نہیں، جیہڑا میں تے لتر مار چھڈیا نا، تینوں وی لگ سر گئی ہے۔ اے تاں لتر مار، اے تاں ہن اے والا مت لتر تینوں کیوں مار؟ معافی، اللہ دی قسم، میں جے اگاں توں پچھے میں تیرے خلاف آواں نا، یا گواہی دیواں تیرے خلاف، یا کوئی آکھے بھئی یار میں کدی جاندا پیاں تاں گرا رکھ لکھ دی لعنت۔ ہن توں دیونی کس وجہ توں گواہی؟ ہن توں دے تاں تینوں میں مت دے چھڈساں، سر لا چھڈساں تینوں۔ مینوں پیسے چاہیدے نے، لکھ روپے توں گھٹ نہیں چاہیدا، بھاویں انہاں لمبراں جا جنہاں کول گواہی دیوائی آئی ہے، بلکہ توں ہی دتی آ میرے خلاف۔ جا۔ میں کون، میں تے ٹائم دے، ٹائم دے، ٹائم دے۔ ٹائم کتنا چاہیدا؟ کتنے کی دیر ہے دکان میں؟ 3 دن بڑے نہیں؟ لکھ روپے ڈھیر سارا میرے کول۔ شکر کر میں لکھ تے کھلو گیا، شکر کر میں تے لکھ آکھیا۔ تیرے تے بڑے ہتھ پمدے نے۔ توں تے ہور وی کدوں نہ کدوں چھک لویں یار۔ نہیں، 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 کوئی نوں ہتھ پمدا میرا۔ ہاں۔ 5 دن بعد نا، میں لکھ روپے اگاں وکھاویں کسے نوں، اللہ دے ناں تے ویکھ لے، بےعزتی۔ چلو، ہن میں تیرے 5 دن صرف ویکھنا ای تے چھیویں، میں تے نہ دے پنجویں دن رات نوں تیری ویڈیو میں جیہڑی ہے نا، او وائرل کر چھڈنی تیری بھین دی، یاد رکھیں۔ تے مڑ آپے نیٹ دے اُتے ویکھ کے آویں، مڑ میرے ہن تینوں سر لگی، بڑا توں خلاف گیا ہوں لمبراں جا کے توں گواہی دتی آ، تینوں مت میں ایویں ہی دیونی، واجد صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال؟ ہاں، کی حال ہے؟ ٹھیک ہو؟ چاچا، کم آ۔ خیر دا؟ کی گل ہے؟ خیر ہے میرا پتر، روندا پیا ہیں؟ چاچا، اج ہنجو پجھے نا، تے توں پجھ سکدا ہے میری، اللہ دے ناں تے۔ کی مطلب؟ کی مطلب؟ میں ہنجو پجھاں تے کی گل کردا پیا چھورا؟ تیرا بھتریا نہیں علی خان؟ ہاں۔ اوہنوں کی ہویا ہے ہن؟ یا پہلے میری بہن دی تصویراں بنائی ہوئیاں تے ویڈیو شیڈیو۔ ہلا۔ اگے مینوں بابری دسیا بھئی تیری بہن نال اس نوں بیٹھیاں ویکھیا، او کیلیاں ہیٹھ۔ ہاں، ہاں۔ اوہنوں میں آکھن گیا بھئی میں کدی تہاڈے گھر وڑیا یا میں کسے نال تے بندے زیادتی کیتی ہوئے، توں کیوں کردا پیا؟ تے اس آکھیا لکھ روپیہ دے، میں تے ویڈیو آہدا نیٹ تے چاڑھ سٹنی آ۔ ہلا۔ تے ہن میں کی آکھنا چھوہر نوں؟ بھئی خیر ہے۔ چاچا نوں آکھ ڈیلیٹ کر، لکھ روپیہ منگ، میرے کول کدوں لکھ روپیہ؟ لکھ روپیہ تے بہوں پیسہ میرا پتر۔ ہاں، تے میرے کول کدوں آ پیسے؟ تے جو چھوہر ویڈیو چاڑھ چھڈی تو نہیں، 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 نہ، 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 چاچا، میں اللہ دی قسم ٹرن the کوئی نوں رہ جاونا، او میری بہن دی۔ ایہدے وچ بہوں ڈھیر ساری بے عزتی میرا پتر تہاڈی ہے۔ ایہہ تاں تسی برادری تہاڈے پلے کجھ نہیں پتر رہنی۔ علاقے چ کدے نہیں، میں مر جاساں مڑ۔ پھاہ لے لواں مڑ، ہور کی کرنا میں؟ نہیں، نہیں، نہیں۔ یا میری بہن مر جاونا۔ ہاں۔ ہن ڈل کے، کوہ چڑھ کے تے پھاہ لے لیساں، ہور کی؟ چلو، اک منٹ میرا پتر، میں گل کرینا اوہدے نال۔ تے ایہہ نالے دس، کسے نال وعدہ ودیکا توں کوئی نہیں کسے نال کیتا ہویا پتر؟ میں؟ ہاں، کوئی اپنی زندگی دے وچ کسے نال وعدہ ودیکا، کسے نال گال دوپہر ہتھی بکھی پیا، کسے دا فوٹو شوٹو، کسے دی ویڈیو شیڈیو، کسے نال وعدہ توں کوئی نہیں کیتا؟ ابے، مطلب، کدی کوئی بندہ انسان وعدہ کردا ہے، تاں مڑ اوہدے مقدراں چ اوہو جیہا اگوں اللہ پاک اوہنوں راہ بنا دیندا ہے۔ کئی اوہدی غلطی تاں نہیں توں میرا پتر کیتی؟ کیتی، تھیں دے وچ بے غیرتی کیتی ہوئی۔ غلطی کیتی ہوئی توں پتر؟ ہاں۔ تے کیوں، کیہڑا گھر؟ آسمانی رنڈے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدی چھوہر دی میں، میرا دعا سلام آ تے اوہدی ویڈیو چا بنائی ہے۔ اچھا۔ تے کملیا مڑ اوہنوں چاچا، اللہ دی قسم ہے، موبائل وی رکھ لے، بند چا، اگ لا چا، ڈیلیٹ کر چا۔ میری جان بچا۔ چلاون دا ہی کوئی نہیں پتہ۔ اے ڈیلیٹ کر، اے رکھ، اے اتھے بنھ سٹیں۔ ہاں۔ ثبوت ہی سارا گس۔ ہلا؟ خدا دے نال۔ آ تے بڑو ٹھیک کیتا ای پتر۔ اوہدیاں نا، جدوں اوہدیاں وی تصویراں تے ویڈیو نے گھدیاں۔ ہاں، ہاں۔ اے توں موبائل ساڑ چا۔ ہلا؟ او بھن چا کسے چ نہ ہوسی۔ نہیں، او تاں میں دساں ہن انج کریساں بھئی ایندی ببلی وی نہ تہاڈے ہتھیں ہوسی کسے دے وی۔ کیونکہ ایہدے وچ اوسے دے فوٹو شوٹو یا کسے ہور دے وی ہوسن شاید، ہک نال توں کیتی، ہور نال کیتی؟ نہیں، او اوسے نال کیتی، اوسے نال، ہور نال کوئی نہیں کیتی۔ اچھا۔ چاچا، اللہ دے ناں تے گل سن، میں ڈھیر نہیں نا، لکھ منگدا پیا نا، ہاں۔ میں 30,000 روپیہ کدوں اکٹھا کر کے دینا۔ میری بھیڈ کھلوتی ہے، ہاں۔ کوئی 10 اک ہزار روپیہ گھر پیا، 15,000 روپیہ کسے ہور بندے نوں میں آکھیا ہویا۔ میرے کول جتنے بنے میں دے سٹے۔ واہ۔ واہ میرا پتر واہ۔ اج ویکھیں نا، اج تیری بھین تے گل آئی ہے، تاں ایں دل دے اتوں تیرا ایں وال ٹٹا تے پیڑ انج ہوئی ہے کہ میرا جگر پاٹ گیا ہے۔ تکلیف ہوئی ہے نا پتر؟ کہ اج کسے دی دھی بھین نال کوئی وعدہ کریے نا، اوہنوں وی ایویں تکلیف ہوندی ہے، کیونکہ او وی کسے دی جمی ہوندی ہے، کسے دی عزت ہوندی ہے، کسے دی غیرت ہوندی ہے۔ تے جے اگر اج تیری بھین دی گل آئی ہے، تاں توں بھیڈاں وچیندا پیا، مال اپنا جیہڑی کش آئی، کوئی گھر بار ہی ویچن توں کاہلا کر کہ میں او پیسے دیواں تے او کیویں چھوہر ڈیلیٹ کر چھڈے۔ ایویں گل ہے نا پتر؟ اج تکلیف ہوئی ہے نا؟ بہت تکلیف ہوندی پئی چاچا۔ ہر ہک انسان نوں اسے طرح تکلیف ہوندی ہے کہ جے اگر اوندے گھر ایں بن کھلووے، اج جے اگر اوندی ماں سنے تاں اوندی ماں نال کی ہوسی؟ او زار لیسی یا نہ لیسی گئی؟ کیونکہ اوندے کول عزت ہی ودھی ودی ہے۔ اس ہن تے اپنی عزت ہی بچا کے لے آندی، اپنی دھی دی بچا کے لے آندی۔ میں رب توں معافی منگدا۔ میں اس توں معافی منگ لیساں، میں ماسی کولوں معافی منگ لئی، میں سمرو کولوں معافی منگ لیساں۔ چاچا، مینوں بچا چاچا، میں مر جاساں۔ میرا پتر، ایہہ جیویں ہتھ جوڑی کھلوتا نا، ایہہ اللہ پاک دے اگے ایں جوڑ تے اوہدے کولوں معافی منگ، کیونکہ تینوں معاف کرن والا او اللہ دی ذات ہے، میں کون ہونا؟ تے باقی جیہڑا علی خان ہے نا، اوہدے کول کوئی تصویر شصویر نہیں۔ او میں ہی اوہنوں آکھیا بھئی توں آ گیم چلا، کیونکہ اوہنوں پتہ لگے کہ جدوں عزت نال، عزت تے بندی ہے نا، اس وقت بندے نال کی ہوندا ہے تے او کی کی کر سکدا ہے، اوہنوں کتنی تکلیف ہوندی ہے۔ اس واسطے میں اوہنوں آکھیا، اوہدے کول نہ کوئی ویڈیو ہے، نہ کوئی فوٹو ہے، نہ کوئی شے وی ہے۔ باقی آ رہ گیا تیرا موبائل، اینوں میں جے آکھیں تاں بھن چھڈیساں، جے سمجھدار چھوہر نوں آکھساں میرے فوٹو سارے وچوں ڈیلیٹ کر۔ نہیں، نہیں، اوئے جی نا۔ جس نوں وی آکھنا ای نا، ہاں۔ ہن صرف او تصویراں میں ویکھیاں نے۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ جس نوں وی آکھنا ای نا، ہاں۔ او وی ویکھسی۔ تے مڑ ویکھنا کیوں ہے؟ میں اتھے متار دیساں، میں رگڑا کر چھڈیساں۔ ونج چا۔ ہاں۔ ونج چا۔ باقی میں اپنے رب نوں راضی کر لیساں۔ جے اللہ پاک نوں راضی کر لویں نا، جے اج اللہ پاک تینوں معاف کر چھڈے نا، تیری بہن دی عزت بچ جاوے، تاں ایویں سمجھیں کہ ہر تھیں دے وچ دھیاں بہناں ہر دیاں سانجھیاں ہوندیاں۔ جدوں تیرے ذہن چ ایہہ گل آ جاونی ہے، تیرے اتے زوال کدی وی نہ ہوسی۔ میں چاچا، اج توں بعد میری سنے نا، آکھیں توں ماں اپنی پیو دا جمیا ہویا ای نہ۔ میرے کول غلطی انساناں کول ہوندی چاچا، میری اکھیں کھل گئیاں۔ میں جینوں تکلیف پیا دیندا، اوہدی کی ہوئی، اوہدی وی ایویں ہی حالت ہوئی ہونی۔ ایویں حالت ہونی۔ اس توں بدتر اوہدی حالت آ۔ جس وقت اوہدی ماں رو کے میرے کول آئی ہے نا، مینوں بڑی تکلیف ہوئی ہے۔ حالانکہ میری جمی نہیں، منہ بولی دھی ہے۔ علی خان نوں آکھیا؟ ایہہ میں علی خان نوں آکھیا۔ ایہہ تاں اساں ایں کیتا، تینوں اتنی تکلیف ہوئی ہے تے تاں میرا پت توں آ بننا میرے کول، کیہدیاں لوہاں لیندا پیا۔ اوہدی ماں بھلا کی کریسی؟ چاچا، اک احسان کیتی، اک احسان ہور کر۔ کیہڑا میرا پتر؟ میری بہن دا ہے کوئی نہ، میتھے وی دنیا تے کوئی نہیں۔ ہاں۔ تے او ساڈے دوئی شادی کر لے۔ ہاں۔ علی خان نال ہی میری بہن دا رشتہ کرا جا۔ میں کرا سکدا، لیکن اک شرط تے۔ سمرن دا رشتہ توں لے لا، ایدوں توں نکاح کر، اودوں علی خان دا نکاح ہوسی، تاکہ تسی ہکو گھر، ہکو جان تے اپنا وسیب بنا لو، رشتے دار بن جاؤ۔ مینوں قبول ہے چاچا، نالے اوہدی میں عزت اگے لاہ لئی اے۔ سوچ لے پتر۔ ہاں، نہیں، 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 مینوں قبول ہے۔ اچھا۔ ویکھے نا، ایہہ میں عزت لاہون لگیا کوئی نہیں سوچیا۔ ہاں۔ تے ہن مینوں سوچن دی کیہڑی لوڑ ہے؟ دل چ صاف ہو کے آندا؟ میں صاف ہو کے میں نکاح کرانا۔ چل آ میرا۔